محمد صلى الله عليه وسلم. میرے امام چلے روانہ ہوئے نا آواز آئی او سوارا میری گل سن لے امام علی مقام نے پیچھے ویکھیا تے کوئی بندہ بڑی سپیڈ نال گھوڑا دوڑائی آندا ہے اون دے کول ایک نکی جی گٹھڑی بھی ہے امام علی مقام نے فرمایا بھائی کی گل ہے کہن لگا میں حسین نو ملنا ہے میرے پاک حسین نے فرمایا میں ہی حسین ہاں کہندا تو ہوویں گا حسین ایتھوں دا میں مدینے والے حسین نو ملنا ہے میرے امام علی مقام نے فرمایا حسین مدینے والا ہیاں پر کچھ دن پہلے سا مدینے والا حسین ہن تے قیامت تک دنیا آکھے گی کربلا والا حسین کہنے لگا جناب تسی حسین نہیں ہو میں آپ چھ مہینے پہلے ویکھیا ہے تہاڈی داڑھی تے کالی سیاہ سر دے بال کالے سیاہ میرے امام علی مقام نے فرمایا کی انہاں گلاں نو چھیڑنا ہی فرمایا دس حسین دی جدوں حسین نے اپنے پتر دا خون اپنے سر تے اپنی داڑھی تے ملے ہے نا حسین دے سارے بال سفید ہو حضرت سیدہ پاک دے کہن تے او قاصد آندا ہے حضور میری بیوی نے مینوں آکھیا ہے سیدہ پاک نے ایک خط بھی لکھیا ہے او خط بھی لے کے آیا میرے امام علی مقام نے فرمایا لیا خط دے خط نے امام دے ہتھاں تے رکھیا ہے میرے امام نے اپنی پردیسن دی دا خط چم کے اپنی لکھان لایا ہے کھولیا پڑھیا اُتے لکھیا ہے ابو جان تانوں وی سلام ابو جی غازی عباس چاچو جان نوں وی سلام مختصر کرنا علی اکبر علی اصغر نو وی سلام تے نال لکھیا اے ابو جی کدی وی ماپے تیاں نال اج نہیں کردے تیاں نو کلیاں چھڈ کے نہیں جاندے ابا جی میرے ویر علی اکبر نے وعدہ کیتا سی تے جناب حضرت علی اکبر دے بارے وی لکھیا اے بل اختصار نال عرض کرنا وا میرے امام علی مقام نے خط پڑھیا اے اب چونکہ اکھاں تے لایا اے امام علی مقام نے فرمایا لیا ہور کی لے کے آیا اے انہیں ایک چھوٹی جی گل پیش کی تھی میرے امام نے کھولیا اس گڈ نو کھولیا گٹھڑی نو کھولیا کتابیں چاندا وچوں ایک امامہ نکلیا امام علی مقام نے اس امامے نو چکیا کھولیا وچوں ایک کاغذ دا ٹکڑا نکلیا اندے اتے پتا کی لکھیا سی خط دے اتے لکھیا سی ابو جی اے تہاڈی بیٹی پردیسن سگرا دی طرفوں امامہ تہاڈے والے بھیجیا جا رہا وے ابو جی جڑا میرا ویر علی اکبر لین نہیں آیا تسی پیغام نہیں بھیجیا لگدا اے تسی پینا نو بڑے چاہ ہوندے نے ویراں دیاں شادیاں دے ابا جی لگدا اے تسی میرے بھائی علی اکبر دی شادی اوتھے ہی کر دینی اے میں امامہ پی بھیجنی آں میں سیرا پی بھیجنی آں جدو میرا ویر دولہا بن جائے اے سیرا سر تے رکھ کے آکھیا جے اکبر تیری پردیسن پہن لوں تیرا سیرا آیا اے سر تے بن دیا جے میرے امام علی مقام نے جدو امامہ ویکھیا اے ویکھ کے آپ دیاں اکھاں دے وچوں آنسو اس وجہ تو آئے نے کہ سگرا نو کی پتا کیڑے اکبر دی شادیاں دیاں گلاں کردی اے آپ نے امام پکڑیا حضرت جناب علی اکبر دی لاش دے کولا کے فرمایا وے بیٹا اکبر تیری بہن نے تیری سیرا بندی واسطے سیرا بھیجیا اے میرے امام نے گڈ کھولی اے تھلیوں چھوٹے چھوٹے کپڑے نکلے نے کڈیا اے نال کچھ کھلونے نکلے نے میرے امام نے فرمایا اے کادے واسطے نے وچ کاغذ دا ٹکڑا نکلیا اے اُتے لکھیا اے ابو جی میرا ویر علی اصغر گلاں کرن لگ پیا اے ہوے گا میرا ویر کھیلن لگ پیا ہوے گا میرا ویر ننیاں ننیاں آوازاں کڈن لگ پیا ہوے گا اے میری طرفوں کھلونے وی پیش کر دیا جے میری طرفوں میرے ویر نو ننے ننے سوٹ وی پوا دیا جے